سامنے ساڑیا فریاد ہوئے نا مکتے پردہ پامائی نا مکتے پردہ پامائی ایک وار زیارت ہو کیڑی سونی دعا منگیے توڑے حق وچ خدا قبول کرے سی یقینا نا مکتے پردہ پامائی اک وار زیارت ہو مندے اسا کاری تیری صورت دے اسا کاری تیری صورت دے ایسا کاری تیری صورت دے ایسا کاری تیری صورت دے من منت تلاوت ہو وڑی دے تُسا نہیں بول دے نا بولو ایسا کاری تیری صورت دے سکاری حضور سیدنا صدیق اکبر روندے ہی بیچن حضور دا چہرہ ہی دے دے بیچن حضور فرمایا صدیق کیوں رونا ہے آدھے سونے ہیں میرے دلے تمنا ہے میرا جی کردہ ہے اکھ میری ہوئے چہرہ تیرا ہو اکھ میری ہوئے چہرہ تیرا ہوئے حضور فرمایا صدیق اور کیا منگد ہے آدھے سونے ہیں دولت میری ہوئے ہاتھ تیرا ہوئے بیٹی میری ہوئے نکاح تیرا ہوئے میں تاڑی سبحان اللہ لے کو قتل کرنا دے سونا نہیں آدھے تسی مندے نوں ایک فرنٹ دے سیٹ مال لیندے اور جنے اندر کریں دے بیچے ہو ماشاءاللہ ہسا کاری تیری صورت دے ہسا کاری تیری صورت دے اسا کاری تیری صورت دے من منت تلاوت ہو رنے دے اسا کاری تیری صورت دے اسا کاری تیری صورت دے حضور سید صاحب شاہ سین دل نے مجیاں ہس کے لٹ لے دل نیما جیاں ہس کے لٹ لے دے پھر مکتے پردہ سٹ لے اے پردہ شکوا اکھیاں دا اج دور شکایت ہو مرے دے اے پردہ شکوا توڑے واسطے دعا کھڑا منگ دیا توڑے واسطے اے پردہ شکوا تیرے مقدان این توا تیرے مقدان این توا کر تیرے مقدان این توا کر مت دل دا ویڑا سا مت دل دا ویڑا صاف کرن ہتھی رین دے چل من مکھڑے تو ہتھی رین دے چل من مکھڑے تو نینا دی زیارت ہو مرے دے اسا کاری تیری صورت دے ایسا کاری تیری بھائی شریف صاحب تو میرا پڑوسی ہے میری ایک تمنا ہے دے دے سا ازرائیل جانتے دے حضور سہیل منظور صاحب دے دے سا ازرائیل جانتے دے ایک دسنا اے علی مال تلو
کہ محبوب جو ہے بے صورت او بھی سامنے صورت ہونے دے کہ محبوب جو ہے بے صورت دا او بھی سامنے صورت ہونے دے اساں کاری تیری صورت دے اساں کاری میں حاکم نہیں تو میں حاکم نہیں تو حاکم ہے میں حاکم نہیں تو جڑا نبی نو حاکم اندا ہے سبحان اللہ میں حاکم نہیں تو حاکم ہے تو حاکم کیتا حاکم نو تو حاکم بن کے بیٹھو او میری ختم حکومت ہو بن دے تو حاکم بن کے بیٹھو لا میری ختم حکومت ہو بن دے سکاری تیری صورت سنکاری تیری صورت دے من منت تلاوت ہون دے نمکتے پردہ